أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين ومن يفعل ذلك فليس من الله في شيء إلا أن تتقوا منهم تقاة ويحذركم الله نفسه وإلى الله المصير۔ قل إن تخفوا ما في صدوركم أو تبدوه يعلمه الله ويعلم ما في السماوات وما في الأرض والله على كل شيء قدير۔ يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا ويحذركم الله نفسه والله رءوف بالعباد۔ لا يتخذ المؤمنون الكافرين أولياء، مومن نہ بنائیں کافروں کو دوست، من دون المؤمنين، مومنوں کے علاوہ۔ ومن يفعل ذلك، جس نے یہ کام کیا، فليس من الله في شيء، وہ نہیں ہے اللہ تعالیٰ کی طرف سے کسی شے میں، إلا أن تتقوا منهم تقاة، مگر یہ کہ تم ان سے بچاؤ کرو، اپنا بچاؤ۔ ويحذركم الله نفسه، اللہ تمہیں اپنی ذات سے ڈراتا ہے۔ وإلى الله المصير، اللہ ہی کی طرف لوٹنا ہے۔ قل إن تخفوا ما في صدوركم، آپ صلی اللہ علیہ وسلم کہہ دیں کہ اگر تم مخفی رکھو جو کچھ بھی تمہارے دلوں میں ہے، أو تبدوه، یا تم اس کو ظاہر کرو، يعلمه الله، اللہ تعالیٰ اس کو جانتا ہے۔ ويعلم ما في السماوات وما في الأرض، اور جانتا ہے جو کچھ آسمانوں میں ہے اور جو کچھ زمین میں ہے۔ والله على كل شيء قدير، اللہ تعالیٰ ہر چیز پر قادر ہے۔ يوم تجد كل نفس ما عملت من خير محضرا، جس دن پائے گا ہر آدمی، ہر نفس، اس چیز کو جو اس نے عمل کیا، من خير، نیکی میں سے، محضرا، حاضر، وما عملت من سوء، اور جو اس نے برا عمل کیا اس کو بھی حاضر پائے گا۔ تود لو أن بينها وبينه أمدا بعيدا، وہ نفس، وہ انسان تمنا کرے گا کہ کاش اس کے اور اس کے گناہ کے درمیان أمدا بعيدا، مسافت ہوتی دور کی۔ ويحذركم الله نفسه، اللہ تمہیں اپنی ذات سے ڈراتا ہے۔ والله رءوف بالعباد، اللہ تعالیٰ شفقت کرنے والا ہے اپنے بندوں پر۔ اللہ اکبر۔ ان ترے آیتاں وچوں جی پہلی آیت جیہڑی، اس وچ اللہ تعالیٰ ایمان آلیاں متوجہ کرینے پین کہ تسی اپنے تعلقات اور اپنی اٹھک بیٹھک اور اپنے محبت نے جیہڑے جگہ ہن، ان ایمان آلیاں نال تسی اپنیاں دوستیاں رکھو۔ مومناں چھوڑ کے کافراں نال دوستی توں اپنے آپ بچاؤ۔ قرآن مجید وچ بڑی جگہ تے اللہ تعالیٰ کفار نی دوستی توں اور انہاں نال اٹھک بیٹھک توں منع کیتا۔ جس وقت اللہ تعالیٰ منع کر دین، تاں وت مومن نا کم ایہہ وے کہ او اس حرکت توں رک ونجے۔ اگوں جیہڑیاں اسی دلیلاں دینے آں نا جی، بھئی نہیں جی نہیں، ماں کجھ وی نہیں تھینا۔ نتیجہ جیہڑا نا جی، او ہمیشہ ارذل نے تابع ہونا۔ تساں اپنے توں اچھے آدمی نال دوستی لائی، تساں فائدہ ہوسی۔ تساں اپنے توں گھٹیا بندے نال دوستی لائی، اس تساں گھٹیا پلے کھڑنا۔ تے اس توں حکم ہے کہ جساں دوست بناون لگے ہو، ویکھ گھنو کہ من يخالل، تسی اپنا سنگی کاں بناون لگے ہو۔ اس ہمیشہ اپنی کوشش کرنی کہ تساں تے رنگ چڑھے۔ اگر او بے نمازی، تاں اس تساں نمازاں توں پچھے چھکنا۔ اگر او شرابی، تاں اس تساں گھٹ کدائیں نہ کدائیں بھرواونا ہی آوے۔ نشئی ہے، تاں اس تساں اپنے نشے تے چاڑھنا۔ کافر ہے، تاں اس تساں اپنے کفر تے چاڑھنا۔ تاں اللہ تعالیٰ پہلے قدم تے مسلماناں روکینے پین کہ تسی انہاں لوگاں نال اٹھک بیٹھک ہی نہ رکھو، اپنا تعلق ہی نہ رکھو کہ جس تعلق نے آونے توں بعد تسی اپنا سب کجھ گنوا بیٹھو اور پتہ اس وقت لگے جس وقت تسی ایمان توں وی فارغ ہوئے پئے ہو۔ تاں اللہ نے ایہہ بار بار جیہڑا حکم ہے کہ انہاں نال دوستی نہ لاؤ، انہاں نال دوستی نہ لاؤ، انہاں نال دوستی نہ لاؤ، جتنے وی کافر ہن، کوئی وی ہون، یہود ہن، نصاریٰ ہن، عیسائی ہن، یا بد عقیدہ لوگ ہن، بد مذہب لوگ ہن، تاں ان ہمیشہ تساں اپنے اعمال اور اپنے اخلاق تے چاڑھنے نی کوشش کریسن، اور تسی چڑھویسو، اپنا نقصان کریسو۔ اور کافر جیہڑا، اس نی پہلی کوشش ہونی بندیاں اپنے نیڑے کرنے نی، تاں ان اساں ایمان توں وی لہیسن، اسلام توں وی لہیسن۔ اور بندہ جیہڑا تاں او بیچارہ کمزور ہے، اس نے روز ہک گل اس نے کنے چ پینے رہو نا، تاں او پلا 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 اسی رنگے تے او چڑھ وینا۔ اور وت جناب اساں تسی جتنی مرضی دلیلاں دیو، سمجھاؤ، اساں کوئی گل سمجھ نہیں آنی۔ تاں سمجھداری ایہہ وے کہ بندہ پہلے ہی تک گھنے کہ میں کیہڑے نال دوستیاں لینا پیا اور اس میں کیہڑے پلے کھڑنا۔ قیامت والے دن لوگ اپنیاں دوستیاں تے اللہ تعالیٰ نے سامنے روسن تے چیکسن اور آکھسن، یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ اج اساں پتہ لگا کہ اساں دوستیاں کیہڑے نال لاونیاں چاہیدیاں۔ لم اتخذ فلانا خلیلا، اے کاش میں فلانیاں اپنا سنگی نہ بنایا ہویا تے او اج میں صراط مستقیم توں تاں نہ ہٹایا ہوس۔ تے کافر نی دوستی سب توں زیادہ خطرناک ہے۔ تاں اللہ تعالیٰ اس توں بار بار منع کیتا۔ اس آیت وچ وی اللہ تعالیٰ فرمانے پین کہ مومن مومناں چھوڑ کے کافراں نال اپنی دوستیاں نہ لاؤ۔ اگے وی آیتاں آسن، میں انشاءاللہ عرض کر دیساں۔ اتنی گل ذہن وچ رکھو کہ جس دوستی توں منع کیتا گیا، او دوستی توں منع کیتا گیا، اور دوستی اوہی ہونی جتھے بندے نا کہیں نال دل اڑ ونجے۔ اساں موالات آکھیا وینا، گہری دوستی، قلبی تعلق، کہ اس توں بغیر جناب نہ کھاونے نا مزہ، نہ پیونے نا مزہ، مشورے وی اس نال کرینا، گلاں وی اسی نال کرینا، جناب لین دین وی اسی نال کرینا۔ ایہہ موالات ہے، قلبی دوستی۔ ایہہ ہر وقت ناجائز ہے، کہیں وقت وی کہیں کافر نال کرنے نی اجازت نہیں۔ بس ڈنگ ٹپاؤ اور اگے ٹرو، کافراں نال تعلقات بناونے نی اجازت نہیں۔ ہک ہونی مدارات۔ مدارات نا معنی تسی کہیں نال خوش خلقی نال پیش آنے ہو، اچھے اخلاق نال پیش آنے ہو، اور تساں پتہ کہ بندہ کافر ہے، لیکن اس نال گفتگو اچھے انداز وچ کرینے ہو، کوئی اس نال ابھرا چنگا چھڑینے ہو، اس نی کہیں خوشی غمی وچ اساں کوئی تسلی دلاسا اپنے الفاظ وچ، جیہڑے مخصوص الفاظ ہن، انہاں وچ اساں تسی او کر چھڑینے ہو۔ تاں اس نیاں وی علماء وا دو صورتاں لکھیاں۔ اگر ان کافر اتھے غالب ہن اور مسلماناں خطرہ کہ اگر میں اس نال خوش اخلاقی نال پیش نہ آیوں تاں ماں نقصان پہنچیسی، تاں اتھے اللہ تعالیٰ اس نی اجازت دتی کہ انہاں کافراں نال تسی اچھا رویہ رکھ گھنو، اچھے اخلاق رکھ گھنو، اچھے انداز وچ انہاں ابھرا چھوڑو، ہیں جی، انہاں اچھے انداز وچ پیش آ ونجو، کوئی کدی بھاجی مونج دیو، کوئی شے دے دیو، تے ان معاملات اس واسطے کرو کہ تسی انہاں نے شر توں بچ ونجو۔ تے ایہہ مدارات جائز ہے۔ مثلاً جی کجھ جیہڑے مسلمان ہندوستان وچ رہنے، تاں ہن اتھے ہر شہر وچ ہندو ہن۔ اگر ان ہندوؤں نال اچھا رویے نال پیش آنے کہ یار ان اکثریت وچ ان اساں نقصان پہنچائسن، تے ایہہ قلبی دوستی نہ لاون، وچوں انہاں نال نفرت ہی ہووے کہ انجے سمجھن جی کوں او سیاسی آکھیا بھئی میں پیرے تے ڈھٹھا نا ووٹ منگن لگا کہ بندے اتھے تلگنگی کہ بھائی ماں ووٹ دے، باہر نکلیا تے جیہڑا بندہ نال ہے، اس آکھیا ہک ووٹ ہی ہے، ایڈا پیراں تے ڈھے پیا۔ اس آکھیا میں کیہڑا احترام نال ڈھٹھا، کھوتے ڈھنگا پاونا ہے، میں او ڈھنگا پایا۔ تے ایہہ ہن کافر ہے، ڈھنگا پینا پیا مسلمان، اس نال اچھا پیش آنا پیا، چنگا رویہ پیا رکھنا، خالی اپنے مطلب واسطے۔ تے شریعت اس نی اجازت دینی کہ خطرے توں بچنے واسطے کوئی حرج نہیں۔ ہک مدارات نی قسم ہے کہ کوئی خطرہ نہیں، کوئی ڈر نہیں، لیکن ایہہ مسلمان ویکھنا کہ کافر میڈے اخلاق توں متاثر ہونا پیا۔ اگر میں اس نال اچھا رویہ رکھاں تاں امید ہے کہ ایہہ اسلام قبول کر گھنسی۔ تے اسلام آکھنا اس نال اچھا پیش آؤ، بہت اچھا پیش آؤ۔ اگر تساں ایہہ امید ہے کہ ایہہ اسلام قبول کر گھنسی تاں اس نال تسی محبت نال پیش آؤ، اچھے اخلاق نال پیش آؤ، اور اساں اپنی نال گل وی سننے سنانے رہو۔ ممکن ہے اللہ تعالیٰ اساں توبہ نی۔ ساڈے انڈیا شاہ عبدالعزیز محدث دہلوی، انڈیا تاں بعد وچ بنیا، ایہہ وکھرے ہوئے، اس وقت اکا ملک ہے۔ تے شاہ عبدالعزیز محدث دہلوی رحمہ اللہ بہت بڑے عالم اور محدث گزرے۔ حضرت شاہ ولی اللہ نے بیٹے نیں۔ شاہ ولی اللہ اللہ چار بیٹے دتے، چارے کمال نے بیٹے دتے۔ شاہ عبدالعزیز وڈے ہے، 60 سال دہلی نی مسجد وچ درس قرآن دتا۔ اور ایہہ جیہڑا درس ہے نا، اپنیاں اپنیاں زباناں وچ، پشتو والا پشتو چ پیا دینا، اردو والا اردو چ پیا دینا، اسی پنجابی چ پئے دینے آں۔ پوری دنیا تے درس قرآن نا جیہڑا سلسلہ برصغیر نے اندر، ایہہ سلسلہ ہی حضرت شاہ عبدالعزیز چلایا۔ تے جتنے درس قرآن ہونے پئے ن، اس نا اجر شاہ صاحب وینا پیا۔ بہت بڑے آدمی ہے۔ انہاں نی خدمت وچ اک برہمن آ کے بہنا انہاں نے درس وچ، بیان وچ۔ تے حضرت اس نال بڑے اچھے انداز وچ پیش آنے اور اخلاق نال پیش آنے۔ اساں انج نہیں آنے بھئی توں کافر ہے، نکل ونج مسیت چوں، کدے آ رہیا۔ سنے، سننا رہیا۔ اللہ نی شان، حضرت شاہ عبدالعزیز نا انتقال جب ہونے نا ٹائم آیا تے شاہ صاحب اپنے، جیہڑا انہاں نے بھانجے ہے حضرت شاہ اسحاق رحمۃ اللہ علیہ، اور علمی جانشین بھی ہے، شاہ اسحاق باقاعدہ وصیت کیتی کہ میرے درس وچ اک برہمن آنا فلانا، تاں اگر اوہ تہاڈے درس وچ بھی آوے تاں اس نال اچھے اخلاق نال پیش آونا، اساں درس چوں اٹھاونا نہیں، ماں امید ہے اللہ اساں ہدایت دیسی۔ وت اوہ شاہ اسحاق نے درس وچ آونا شروع ہویا، انہاں کول بہونا۔ اللہ نی شان، برہمن اپنی موت توں ترے دیہاڑے پہلے کلمہ پڑھ۔ اللہ تعالیٰ اساں ایمان نی توفیق دے دتی۔ تاں عمدہ اخلاق بھی لوگاں ایمان نی طرف دعوت دینے، تاں ایہہ مدارات بھی جائز ہے۔ یعنی کہیں خطرے نی وجہ توں ہووے تاں وی جائز ہے، تاں لالچ ہووے کہ اسلام قبول کر گھنسی تاں وی جائز ہے۔ اک مساوات ہونی، ہمدردی۔ جیہڑے کافر ساڈے ملک اچ رہنے، ساڈے آئین نے پابند ہن، ملک نی اجازت ہے انہاں اس ملک اچ رہنے نی، انہاں کافراں نال ہمدردی، خیر خواہی یا انہاں نال اچھائی کرنی کہ ان ملک نے باغی نہیں، ملک نال اچھے پیش آنے، آئین اور قانون نی پاسداری کرنے، تاں اس کافر نال ہیلو ہائے کر گھننا اور اس نال کوئی اچھے انداز وچ پیش آ چھوڑنا، اس نی مدد کر دیونی۔ اور جناب، فرض واجب اگر صدقہ نہیں تاں نفلی صدقے بھی تسی اساں دے سکنے ہو۔ اس قسم نی جیہڑی مساوات ہے، ایہہ بھی کافر نال جائز ہے۔ تاں ان دو ترے دوستیاں چوں دو تاں جائز ہو گئیاں، صرف ہک تے پابندی۔ تاں ہن جیہڑا آدمی آکھے جی اسلام بڑا سخت ہے جی، اسلام بڑی سختی کرینا، اسلام صرف سختی اتھے پیا کرینا جتھے اس نے اپنے مننے آلیاں واسطے خطرہ، اس توں انہاں منع کر دتا، اور جتھے کافراں نا فائدہ، اتھے اسلام حکم دے دتا کہ انہاں نال اچھا سلوک کرو، اپنی طرفوں اچھے اخلاق نال پیش آؤ۔ تے ایہہ اسلام تاں سب توں زیادہ اچھا جیہڑا انہاں نال ایہہ رویہ رکھنے نا حکم پیا دینا۔ تے جیہڑی قلبی دوستی اوہ منع، باقی جیہڑے معاملات ہن انہاں نی اجازت۔ لیکن ایہہ بھی خیال کرے، تساں نے محلے کوئی کافر رہنا، اس نے گھر فوتگی ہو گئی، تساں ونج کے آکھیا فاتحہ پڑھے جی۔ کافر واسطے ہن فاتحہ نہیں، اس نے افسوس تے ونج سکنے ہو۔ مثلاً اتھے تلہ گنگ کتنے نے عیسائی رہنے، تساں نے اگر کہیں نال تعلق ہے بہت زیادہ، انہاں نے گھر کوئی بندہ مر وینا، تسی افسوس واسطے ونج کے اساں آکھ سکنے ہو، بھئی بڑا افسوس ہویا بھائی، تساں نا نقصان ہو گیا اور تساں نا فلانا مر گیا اور ایہہ ماں پیو بڑی نعمت ہونے، بڑے اچھے ہونے۔ بخشش مغفرت نی دعا نہیں دیونی، اللہ بخشیس، اللہ اگلا جہان چنگا کریس، اللہ ایمان دیس۔ ان جملے مسلماناں واسطے۔ تاں جملہ احتیاط نال ابھرو۔ تاں ایہہ جے کافر جیہڑے ساڈے ملک اچ رہنے پئے ن، ایہہ ہن ساڈا اتھے جیہڑا چوہڑا لیٹریناں صاف کرینا، ایہہ ہر بندے دھنگی سلام کرینا۔ تے سارے اساں جواب دینے پئے ہن، وعلیکم السلام، وعلیکم السلام۔ تے سلام کافراں، عیسائیاں، یہودیاں، اس نا سلام وعلیکم السلام نہیں، اوہ کرینا رہوے سلام، اس نا اپنا مسئلہ۔ لیکن تساں اساں جواب وچ کے آکھنا، والسلام علی من اتبع الہدی، یا خالی علیک بھی آکھ سکنے ہو، علیکم السلام نہ آکھو، علیک، کہ بھائی اگر توں سلام نا مستحق ہے تے تہاڈے تے بھی سلام ہوئے، اوہ مستحق ہی کونی تے سلامتی کے ہونی۔ لیکن بہتر ان لفظ ہن، السلام علی من اتبع الہدی، بھائی سلام تاں انہاں تے جیہڑے صراط مستقیم تے۔ سلامتی، سلام اللہ نا نام ہے، تاں سلامتی اسی تے آسی جیہڑا صراط مستقیم تے۔ تاں ذرا انہاں چیزاں نا خیال کر گھننا۔ باقی معاملات چھوٹے موٹے جیہڑے معاشرتی رویے ہن، اگر انہاں نی دکان ہے، اس توں تسی سودا سلف گھنے ہو تاں گھن سکنے ہو۔ ہن تساں نی دکاناں توں سودا سلف گھنن تاں ظاہر ہی کوئی بندہ پلیت نہیں ہونا بھئی میں ہن اساں لفافہ نہ پایا تاں ونج کے صابونے نال میں ہتھ دھو گھناں۔ ہاں، اس نے اگر ہتھے تے گندگی لگی ہوئی تاں وت مسلمان نے تے بھی لگی ہوئی تاں اوہ ہتھ پلیت ہے، کافر نے تے بھی لگی ہوئی تے پلیت ہے۔ تے ان تھوڑے جہے چیزاں انہاں آدمی ذرا تحقیق کر گھنے۔ لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين۔ مومن کافراں نال دوستی نہ بناون ایمان آلیاں چھوڑ کے۔ ومن يفعل ذلك، جیہڑا وت دوستی لیسی، فليس من الله في شيء، اللہ نی بارگاہ وچ اس نا کوئی عمل قابل قبول نہ ہوسی۔ إلا أن تتقوا منهم تقاة، ہاں اگر کوئی ایہہ جہے حالات پیش آ ونجن کہ تساں اپنی جان بچاونی، تاں اس وقت تسی کافراں نال کوئی معاملہ بھی کر سکنے ہو۔ اس وچ تسی وت کفریہ کلمہ بھی بولنا پے گیا اور تسی کافراں اگے پھس گئے ہو، تاں اتھے وت دو طریقے نیں۔ اگر تساں نا دل مطمئن ہے تے جان بچاونے واسطے تسی کوئی جملہ منہ چوں کڈھ چھوڑے نے ہو جیہڑا بظاہر ٹھیک نہیں، لیکن اندروں تساں اپنے ایمان تے امن ہے، اطمینان ہے، تے شریعت اس نی بھی اجازت دتی کہ کوئی حرج نہیں، کر دیو۔ اور اگر کوئی نہ کرے تاں ایہہ بہت اچھا۔ حضرت عمار بن یاسر کافراں نے نرغے چ آ گئے۔ انہاں آکھیا، ایہہ جملہ ابھر، نہیں تاں اسی تہاں قتل کر دیساں۔ انہاں اوہ جملہ ابھر دتا۔ وت پریشان ہو کے حضور نی خدمت وچ آئے۔ آپ فرمایا، تہاڈے دل نی حالت کے ہے؟ یا رسول اللہ، دل مطمئن ہے، ایمان تے کھڑا۔ آپ فرمایا، ٹھیک ہے، کوئی گل نہیں، تہاڈے ایمان تے کوئی فرق نہیں پیا۔ اور اک ہی پہلے حضرت خبیب بن عدی سولی تے لٹکن لگے، انہاں آکھیا، جی اک جملہ آکھ دیو حضور نے بارے چ، تے اسی تہاڈی جان چھوڑ دینے آں اور تہاں اس سولی توں لاہ دیساں۔ انہاں فرمایا، بھائی، حضور نے بارے کلمہ آکھنا تے جان چھڑاونی، میں ایہہ بہتر نہ سمجھنا۔ میں تے جتھے حضور بیٹھے نیں، اتھے میں ایہہ بھی نہ چاہنا کہ انہاں نے پیراں وچ کدے کنڈا پڑ ونجے۔ میں اپنی جان حضور صلی اللہ علیہ وسلم تے قربان کراں، ایہہ ماں زیادہ پسند ہے کہ میں اپنی جان بچائیں۔ تاں ہن اک عمل ایہہ وے، ایہہ عزیمت والا عمل ہے، ایہہ کروڑہا درجے بہتر عمل ہے رخصت تے عمل کرنے نے۔ مسیلمہ کذاب نے دربار وچ دو بندے، ہکی اس نی نبوت نا اقرار کر دتا، اس آکھیا، توں جو کجھ آکھنا پیا میں من گھدا، لیکن دل مطمئن ہے کہ میں تہاں وچوں کافر ہی سمجھینا، لیکن ڈر گئے کہ ہن ماں مرینا، قتل کریسی۔ تے جیہڑے دوئے ہن، ہن ٹکڑے ٹکڑے ہو گئے، لیکن انہاں آکھیا، میں ہی تہاڈی گل سننا ہی کونا پیا، میں بہرا۔ تاں ہن ان اون دوئے مومن، کافر نہیں ہو گئے دوآ بھی، لیکن اس عمل کیتا رخصت تے، سوکھے کمے تے۔ اگلے جان دے کے اللہ تے رسول نال وفا نا اعلیٰ درجہ پیش کیتا۔ تاں ہن اوہ درجے وچ کدائیں پہنچ گیا جس اپنے سرے نی قربانی دے دتی۔ تاں ان حالات اگر آ ونجن، تاں اگر کوئی بندہ بزدل ہے، کمزور ہے اور اوہ نہیں جان دے سکنا، تاں کافر اساں آکھنے، بھائی گل آکھ نہیں تاں آئی آ گولی۔ تاں اگر اس نا دل ایمان تے مطمئن ہے، تاں جان بچاونے واسطے بھی کدی کوئی گل کیتی جا سکدی۔ وَيُحَذِّرُكُمُ اللَّهُ نَفْسَهُ، اللہ اپنے آپ توں تساں ڈرینے پین۔ وَإِلَى اللَّهِ الْمَصِيرُ، اللہ ہی نی طرف تساں لوٹنا۔ اگلیاں دو آیتاں آسان ہن جی۔ قل ان تخفوا ما فی صدورکم، اے میرے نبی، تسی انہاں لوگاں آکھ دیو، اگر تسی اپنے سینے نیاں گلاں چھپاؤ، او تبدوہ، یا انہاں ظاہر کرو، یعلمہ اللہ، اللہ انہاں جاننے۔ کوئی گل بھی ہووے، اور ایہہ گل بھی ہو سکنی، کہیں نال ڈھڈوں دوستی لائی ہوئی تے لوگاں توں چھپینا، تنہائیاں وچ ونج کے اس کافرے نال دوستیاں لینا، تے اللہ تعالیٰ پیا آہنے، میں کولوں تاں نہ چھپ سکنا، میں جاننا۔ تے کوئی بھی عمل ہے چنگا یا برا، اگر اوہ کریسو تے اللہ اس توں واقف ہن۔ وَيَعْلَمُ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ، خالی تساں توں واقف نہیں، زمین اور آسمان وچ جو کجھ ہے، اللہ اوہ سب کجھ جاننا۔ وَاللَّهُ قَدِيرٌ عَلَىٰ كُلِّ شَيْءٍ، وَاللَّهُ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ، قَدِيرٌ عَلَىٰ كُلِّ شَيْءٍ، اللہ ہر شے تے قادر۔ يَوْمَ تَجِدُ كُلُّ نَفْسٍ مَا عَمِلَتْ، اگلی آیت وچ اک ضابطہ بیان کیتا نے کہ لوگ چنگائی کرن یا برائی کرن، قیامت والے دن انہاں دوواں چیزاں انہاں اپنیاں اکھیاں نے سامنے ویکھسن۔ نیکی والا تے نیکیاں ویکھ کے خوش ہوسی، برائی والا برائیاں ویکھ کے اتھے تمنا کریسی کہ اے کاش میرے گناہ اور میرے درمیان اج اتنا فاصلہ ہویا جتنا مشرق اور مغرب نے درمیان ہے۔ لیکن اس دیہاڑے فاصلے نہ ہو سکنے، اج فاصلے ہو سکنے۔ تے اللہ فرمانے پین، نیکی والیاں نیکیاں بھی کہیں جائی تے جمع ہونیاں پیاں گناہ والیاں نے گناہ وی جمع ہونے پین، قیامت دے دیہاڑے دوئیں چا کے اسی سامنے رکھ دیساں۔ یوم تجد کل نفس ما عملت من خیر محضرا، ہر آدمی جو کوئی نیکی کیتی اوہ قیامت والے دن اپنے سامنے پیسی۔ وما عملت من سوء، اور جیہڑی اس برائیاں کیتیاں ان وی اپنی اکھیاں نے سامنے پیسی، اس دے سامنے کھڑیاں ہوسن۔ تود لو ان بینہا وبینہ امدا بعیدا، تمنا کریسی کہ کاش میرے گناہ اور میرے درمیان اج بہت لمبا فاصلہ ہویا، ایہہ گناہ کدائیں دور ہویا میرے توں۔ ویحذرکم اللہ نفسہ، اللہ تساں ڈرینے پین کہ اس نے دن آونے توں پہلے پہلے اپنے اعمال درست کر گھنو۔ باقی میرا ڈراونا ایہہ خالی تساں دھمکاونے واسطے نہیں۔ واللہ رؤوف بالعباد، اللہ تساں اس توں ڈرینے پین کہ اللہ تساں تے مہربان بہوں ہن۔ اللہ چاہنے کہ میرے بندے عذاب توں بچ ونجن، میرے بندے میری دوزخ توں بچ ونجن۔ میں اپنی مہربانی دی وجہ توں تساں ڈرانا پیاں۔ تے جیہڑا شفقت اور محبت نال ڈرائے، اس نا ڈراونا فائدے والی شے ہونی، نقصان والی شے۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين.